Salvat Baba Zagunanda Devam Mata. مجلس ازادی قبولیت و سیوت بھی سلوات اچھی آواز بھائی مومنین مومنات دی شفا یابی واسطے ود بھی سلوات اچھی آواز امام زمانہ دی آمد و سلامتی واسطے ود بھی سلوات اچھی آواز سب تو پہلے دعا ہے تو سا حضرت آیا مومنہ دائی سجاد اٹھو آیا مولا قبول فرمائے جتنے جتنے قدم چل کے آئے مولا تو آدھی حفاظت فرمائے بانیان مجلس دی ڈیوٹی عیسائی مولا قبول فرمائے مولا میرے بھائی دے رزق مالے جو غصہ دے نئے فرمائے مولا انہوں نے کسی دا محتاج نہ فرمائے جو جو مومنین مومنات بیمار ہیں مولا انہوں نے صحت عطا فرمائے بلخصوص میں بھائی امتیاز حسین نو مولا صحت عطا فرمائے جو جو بے اولاد ہیں نو نان دیاں جھولیاں بات ہوں بھائی ظہور حسین نو مولا حیاتی اولاد عطا بیٹا ہی نے مولا ان دی جھولیاں بات فرمائے مولا تو انو سلامت تکڑے مولا تو انو کسی دا محتاج نہ فرمائے تو ادیا نسلاں آباد ہوں ان ستا جیو بے اپنے اپنو تھویا نہ سمجھو جتنے بیٹھے ہو میرے واسطے ہیں بہت بیٹھے ہو میں تو آدھے دائمیان ایمیں ڈپٹی دے سان جی میں نمازی نماز پڑھتے ہیں تو ذکر کوئی مجمع دا محتاج نہیں چند ہومن مخلص ہومن خالص ہومن وہ 14 آپ موجود ہوں دے جناب دی ہے اجازت دعا میں 14 دے ڈپٹی دے اللہ نے نبی او عطا کیتا ہے دے فقط نبی نہیں بلکہ نبیاں دے نبی ہے نبیاں دا سلطان فرمیندا ہے زینو مجالس حکم بے ذکر علی ابن ابی طالب اپنے مجلساں نو زینت دیو امید علی بھی آتے ذکر دے نال علی والے بیٹھے ہو میں دے واسطے کافی بیٹھے ہو جناب دی ہووے اجازت دعا تا میں 14 دی ڈیوٹی پیش کرن جاواں جتنا جتنا دعا دے ذہن میں چالے محمد بلند ہے نو تو نہیں بلند صلوات اللہم صل علی محمد ماشاءاللہ لا حول ولا قوۃ الا بالله اللہ عظیم بسم اللہ اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد جے میں ایک اصغر نو مارنا ہوں دا صدا جیو پہ سوائے کہ میں حسین دے دنیا تک کوئی غم نہ دیکھو میں پہلے آ کے اپنے آپ نو تھوڑا نہ سمجھو جھولیاں پھیلاو
چلو دو آنسو آ جا میں نجات تذریعہ پہ منجھے بھئی نظر عباس بھئی احمد مولا تونو سلامت اکھے دا ساما چاہت کس ٹائم دا پاند پہنے جدا حرمیل کمینا کئی دفع کوشش کی تیئے جو شہزادے نتی مارا آئیں دا ہاتھ کم ہوئیں دا تی زمین تڑھائے ہوئیں دا جدا تیسی دفع تی ڈھٹائے ابن سعد دیت کیا جو حرمیل آوتا نشان باس دین داؤں ظالمان تیرے کو اقبال دا نشانہ نہیں ہوندہ توئے جو ظالمان باندھا باندھا مٹی تے بھائے گئے ابن سعادو دیت گیا دے جے میں ایک اثر گئے نو مارنا ہوندہ تے دیندہ وقت دین نال مکرائے ظالمان تیرے میں دے تیر تو پہلے گل اس گائے تے رکھ دیں دیے گل زہرا ظالما دائیں گل تے مینو پنج گل دس دینو آئے دیواں کیویں تیر چلائے ظالم آدھے جدہ پاک محمد او گل اکھ دائیں وہ مائدہ وائدہ دل سبحان اللہ سبحان اللہ مولا تو عریبا تکبول فرماوے بنسون ہے استقبال کی طرح شہزادے دے مسائب دا جنہ نوان سو نہیں ہے تو عریبا سے ایک بھی اپن چپائی دا بھئی نظر بازے ویلے کمینا کہیں گل تے میں نو پنج گل نظر آن دے کہیں ویلے محمد گل نظر آن دے کہیں ویلے بطول دا کہیں ویلے علی دا کہیں ویلے حسن حسین دا ابن ذات کمینا نشے دی حالت جو بیٹھا امید کمینا دا پاس دے کہ پیا دا کوئی فکر نہ کر اور تو تیر چلا او باوے ہوندہ اتیتال نبیے باوے آزان و حسین انو تیر لگے وہ آئے ہووے اتیتال نبی دیدی سبحان اللہ سبحان اللہ اللہ تو عدیبہ تک قبول فرماوے بہت سونا ہے استقبال کیا تبہ مسائل تھا جوانو ماتمیہ ہو تو ادھا واہمہ امام زی آیت نہیں اج فرمیندہ میں دا سلام ہوئے کہ بلا دوں شہیدتیں جہن دا سن چھیا مہینہ ہا مسلمانہ ترے دفع زبا کیتا ہے بھئی جان کہ بلا دا میدان شہزادہ علی اسریہ جناب سکینہ نہ ہوندے نا دو شہزادہ دی جنگ گول بنیا جدائیں ظالم شہزادے نو تیر مار رہے نا تیر مارے تو بعد ایک مینہ اپنے آپ نو ملامت کی دیئے دیکھ یا دیکھ یا کیتا ہی ایدہ اندھا ہو گیا ہمیں اس شہزادے نو تیر مار رہی جے ماں نو ماں نہیں سکتا سکتا ظالمان لالا چیچ اتنا اندھا ہو گیا ہمیں اتنا رنے جی میں رو مائندہ آج کیوں دے اپنے آپ نو ملامت کی دیئے اولاد بطول دا بہرہ ہو جا رہی اے رنے ایک مینے دی ماں بھی رنی ہے جدہ جناب مختار دی شہیہ ہوئیے جناب مختار ابراہیم دہتے ہیں کیاتلان دے سائے بھیجیس نوفل دا سائے حسین بن نمیر دا سائے یہ میں سائے بھیجیں دا ہے ابراہیم چاہ کے مدینے پہنچ دا چوتھے امام دی خدمات اچھ جدہ تیسری چوتھی دفعہ ہے نا ابراہیم سائے چاہ کے میرا چوتھے امام روچ کے فرمین دے ابراہیم دین لاندہ پہ اج ریاتی تھی میرا مہمان ہو سمبو صبح ہوتے نو بھیجے سا جناب ابراہیم ستے صبح دا دینیو ہیدہ ہتھ نفکی تو ادھا چوتھے امام علیہ دا کنے دیکھ گیا دے چاچا ابراہیم چاچا مہتائے نو میں دے سلام ہی دے ونچا تو انہوں آکھیں چاہتا ہے جا بھلا ہوئے کوئی وقت لگی نا حرمیل دا سائے بھیج اج جانتا ہی میں دی ماں رباب نہ چھانت بیٹھیے نہ ٹھنڈا پانی پیتا ہے
جنہ دی اے نکل گئی یہ جنت واجب ہو گئی، اے بہیم پہنچا کوفے دے وچ آ کے امام دا سنیہ دتا، جناب مجتہد دی آواز آندی ابراہیم دسا تا صحیح میرے چوتھے امام دی کیویں ودیندی بدی ہے، ابراہیم روز یا دے دس کچھ نہ پوچھ چوتھا امام نی بہندا ودا ہے، کمائی جھوٹ گئی ہے، داری صفائی تو ہو گئی ہے، پانی نہیں رت ودا ہوندا ہے، تے تے دے ہوئے سنیہ بے جے سدے کیا دے جلدی دسا چوتھے امام کی آکھ ہے، ابراہیم دی آواز آندی چوتھا امام پی فرمیندا ہوئے کوئی وس لگے نا ہر ملدا صاحب بھید اجن تائی میری ماں نہ چھان تے بیٹھی ہے نہ ٹھنڈا پانی پیتا ہے، جناب مختار نے آڈا ہی دتا ہے سپاہیاں نو چل ہائے سورت اچ ہر ملو نپ کے میرے تیبا اچ لے آو سائیات، جناب مختار نہیں ستا، کئی ویلے سجے چائے وٹ بدلیندا ہا، کئی ویلے کھبے بدلیندا ہا، صبح دا ٹائم ہوئے یہ ہر مل کمینے نو زنجیر اچ نپ کے گھننے ہیں، کوئی سی تو چھوئے جلدی دے نال اٹھے بھج پیئے، جناب مجتہد دے منہ کے تماچا مائے کیا دے ہوئے ملا ظالماں تینو تری مرین دے حیا نہیں آندا، منگیا تا ہیت گھڑ پانی دا ہس ظالماں تو آدے دو دہیا واندے پائے ہن رباب دے چاننو ہیت گھڑ پانی دا دے ہوا چا، جوانی نصیب ہوئے مولا تو آنو سوائے جم حسین دے دنیا دے کوئی رم نہ دے چوبوں سو ہی عبادت ہوں دی پیئے، جناب مجتہد دی آواز آندی ہے کمینہ میں تو ایک بئی گل دا جواب دے، کئی بلا دے میدان وچ بہت دا نقصان ہوئے، جائے ماں دا 32 سال مارا ہے اوئی ماں چھان تے بیٹھی ہے ٹھنڈا پانی پیتا ہے، جائے ماں دا 18 سال مارا ہے اوئی چھان تے بیٹھی ہے ٹھنڈا پانی پیتا ہے، جائے ماں دا 23 سال مارا ہے اوئی ماں چھان تے بہ گئی ہے ٹھنڈا پانی پیتا ہے، ظالمان جائے ماں دا 9 سال مایا ہے اوئی چاند تے بیٹھی ہے ٹنڈا پائیں پیتے ہیں، اس دے موں تے تماچا مائے کیا دے ظالمان کس رنگ اچ رباب دے اس گئے نو تیر مار رہی، اجن تے یو ماں نہ چاند تے بیٹھی ہے نہ ٹنڈا پانی پیتے ہیں، چھوٹی اولاد آلے ہو جدا اے لفظ آتے ہیں تو اے جو ظالمان بیٹھے تے وال اٹھے مجھتائے تو دے کیا دے مجھتائے میں نو سچ دسا اجن ہوں ماں جیدی وطی ہے جزاد کے اللہ اللہ تو ادھا ماتم قبول فرماوے، دیکھ کے ادھے اجاؤں ماں جیدی وطی ہے، میں تا سمجھے ہاں اندھے مرین تو پہلے اندھے ماں مائی گئی ہو سی، جوانی نصیب ہوئے ایک قاتل انہیں میں پہلے آکے قاتل دی ماں بھی رنی، بھئی احمد مولا تو ادھے زندگی دیار فرماوے دسان کس ٹائم رنی ہے، بھئی جان جدا سیدان دا قافلہ پہنچے نا کوفے دے بڑا آئے چھ اور اتنا چھتاں تے چاہیے ہوئے ہیں ایک دوجہ نوا دے ہیں بدلے لیلہ و علی دیا دھیاں آ گئی ہیں، اور جوانی نصیب ہوئے تو دی ہے تو صدقے ونیا ہوئی مل دی مائی چھت تے چاہیے ہوئی ہے ہوئی مل دو دے کیا دیئے جدہ سائے ہوں شہید دعوے نا جنو تائیں تیر مار رہے، میں نو دسامے میں دیت ساں کیا دا ودا بہات آیا جنو تائیں تیر مار رہے، سانگیاں جزگیاں پہلے حسین دی سانگ دید پئی ہے دیکھ یاد ہوئے میں لے اسے نو مار رہے یاد نہیں وہ جناب عباس دا سا اسے نو مار رہے اکرمین آد نہیں وہ اس شہزاد دا سا جہاں دی تازی مسئلہ آنی پئی ہے اندی ماں دی اسے نو مار رہے یاد نہیں وہ حسن دا یتیم دا سا اسے نو مار رہے یاد نہیں آخر دا ہوتے ہیں جناب علی اسی رہے دی سانج گزرہی ہے کیا دٹھا ہے سو موں ہی چون دو دھتے یاد کٹھے وہاں دی پئی ہے اور جوانی نصیب ہوئے جدہ اس شہزادے دا سائے چھت دے سامنے ہیں نا ہوئے میں دیکھ کیا دے اممہ ایو شہزادے جنہوں میں تیرے پھلا تیر مار رہے اور چھوٹی اولاد آلے ہوئے تو ہری ہنج دا زامنہ جدہ آکے سنا اس نوں میں تیر مار رہے اندھی ماں موہ چنگل پاتی ہے کہیں میلے شہزادے تو دے دیئے کہیں میلے ہوئے میل تو دے دیئے کہیں میلے شہزادے تو دے دیئے کہیں میلے ہوئے میل تو دے کیا دیئے اے دسا کیا کئی اکرمینہ دیکھ کیا دے اس بچے نو میں تیر مائے جلدی دنال دوئیے اید موت تماچا مائے کیا دیئے ظالمہ اس نو مائے جو یا ماں نو ماں نہیں سن سکتا او ظالمہ تنو حیاء نہیں آندا ایدی ماں اید مائے تو پہلے مر گئی ہو سی، واہ بھئی واہ واہ بھئی واہ اللہ تو ادھا ماتم قبول فرماوے اللہ تو ادھا عبادت قبول فرماوے، اے شہزاد دی شہادت دا صدقہ میرے بھائی تو وہ نو مولا حیاتی اللہ بچائی نہ فرماوے، باقی جتنی جھولیاں سکھ دینا باد ہوں میں نا
जवानी नसीब हुए, दसवीं दा दिन होए, मेरे इमाम आए ना, देख लिया दे नसरिया सकीना दी माँ, जे तेरी इजाजत होवे मैं तेरे असरिया नु पानी पिवावा। बीबी आदि तू आप मालिक है, लेकिन चंद मिनट वास्ते मैनू मोहलत दे, मैं अपने पुत्र नु फौजी बना के लाई आवा। मत मुसलमान आखे न माँ तू चो ही लाई आए, मेरे इमाम इजाजत दिती है, हल्लब दी शहजादी टोई अपने खेमे दे विच आईए, पोते दे सुखे वाला में चंगी दिती है। एक एक हांज नहीं भाई जमानो, एक एक आखे कई कई नीर हैं, हल्लब दी शहजादी दे ओंदी बैठी है, ते आधी बैठी है, आई माँ नहीं हुए मेरा पेट वतन हो गया। वाह भाई वाह, वाह भाई वाह, अल्लाह तो दी है कबूल फरमावे। बीबी आदि आए मान ही होए मेरा पेट का वतन हो गया, भावे आए बू है तो वने आप हो गया, मैं वन्या आते देवासे एक घट पानी दलाया हुआ। जब ये लव्ज सुने ना मेरे मजलूम इमाम, मेरे तसे इमाम, इमी हैं जी मैं तसा पानी दुआ दे, देख क्या दे पुत्ता ही पिया रही ता आ पुत्ता ही नुचा, मैं फौजा हटे ना, तेनु सवाई देना, तेनु हल्ला पहुंचे ना, तू पेट के वतन वाल वंश। सैयदा दे शाम जाए मेरी ज़ैनब भेण जाने, शाम जाए मेरी सकीना दही जाने। आवाज आंदी ना मौला भावे लख आसरिया हो, मैं तेरी जुत्ती तू दे छोया, आखे मैं माँ हाँ ए तो दिल दा हाल पे दे दी हाँ। मेरी सैन ने पुत इन तैयार किया, छोटा जिया मामा पवाया, अब आप पवई छोटी जही ढाल लटक गई, छोटी जही तलवार फौजी बया के सामने लाई आई है, देख लिया दी हाँ इमाम हुसैन मेरा असरिया हाज है, हथा ने देख लिया दी अमानत मेरी हवाले अल्लाह दे। मेरे इमाम पुत इन चाहे भई जान, मेरे इमाम इन चाहिए आंदे पुत इन चंद कदमा ते पहुंचे, जब मेरे इमाम दे दामन नु छिटकी आई है, मेरे इमाम पिछा देखे असरिया दी मां रोंदी पई आई, इमाम दी आवाज आंदी है असरिया दी मां पुत्ता ही पी आयो हो भी तो तेन वापस बुला देवा, देख लिया दे ना मौला लख असरिया हो, मैं तेरी जुत्ती तू देवा, आखे मैं मां हाँ मैं तेरी मिन्नत कहनी हाँ, मेरे पुत्ता इन इंज ना चाह, मेरे पुत्ता इन इंज चाह, जे तई तेरी कंड नजर आसी मैं अपने पुत्ता इन मुंह तो दे दिया सा, मेरा बेजुबान बच गया। वाह भाई वाह, वाह भाई वाह, जजाक अल्लाह लजमतुल्ला, जवानियां नसीब हुए। मेरा इमाम पुत्ता इन चाहिए आंदे चाहे बला दे मैदान पहुंचे, एक दूजे नु देख के आदे नु कुछ ने सबच गया, कुरान मेला लई आंदा है, सही टड्डा जा भाई के आदे बेशक कुरान नहीं नातक कुरान दास ही भाई के। मेरे इमाम चा के टो दे के आदे मुसलमानो, तो आदे हैवान तो आदे इंसान पानी पींदे पैन, मेरे छिया महीना दास गए तसे, मैनू एक घट पानी दे दो चा। मुसलमान एक दूजे नु आदन हुसैन, प्यास आप नु लगी गई बहाना बालदा, ये आप मन गए ता देसो न ता ऐसा नहीं दें दे। मेरे मां पुत्त दे लब चमकिया दे, मेरे लाल इन मुसलमान ना तो पानी मन छोटे छोटे लब हला इन पीऊ दे पासे देख के दे, बाबा तू सा दे तो मंगदा नहीं तो तत्सा मारा वैसा इना तो पानी ना मंगसा। मेरे इमाम आदे क्यों मेरे लाल क्यों ने पानी मंगदा, पियो तो देख के आदे बाबा तू इमाम है आप इंसाफ नाल दसा, इन्ना तू किवे पानी मंगा है, मेरे अकबाए भैया दे क्या ते लेना, इन्ना तू किवे पानी मंगा है अलमाल चाचे दे क्या ते लेना, ए क्या से भैया दे दुश्मन। जजाकल्ला आलम अलजमतुल्ला, बहुत सो इबादत होनी पई है। मेरे इमाम आदे नहीं मेरे लाल हुज्जत तमाम क्या है, इन्ना तो पानी मन प्यू दी गल मन के शहजादे दी आवाज आनी, अच्छा बाबा मैं पानी मंगदा लेकिन तुस मैनू चाहो नहीं उठाओ नहीं, मैनू चाहे बला दी तप दे ते समा, मैं मुसलमाना तो इंज पानी मंगा जिमें मेरी दादी बतूल हक मंगा। वाह भई वाह, वाह भई वाह, तुआ दिया जोली आवाज होवे ना। मेरे इमाम ने छह माह दे पुत्ता इनू चाहे बला दी तप दे ते समाए,
سائے اچھا کیتے نو لکھ فوج دے پاسے دیت کیا دے مسلمانوں انا آتشان ہونا مسلمانوں میں نو ہیٹ پانی دا دیو چاہ میں ستویں دا تچھاں بھئی نظر عباس اس انداز نال شہزادہ علی اس گئے پانی من گئے بھئی جن حیوانہ دیئے جو دیئے زمین تیار لگیئے تلوائے انڈھائے پئیئے نیزے ٹھائے پین ایک دو جے نو آدھیں دیو چا پانی بالے چوٹا پانی پین دے و ظالموں تو آدھے دو دیا جو وہاں دے پین جنہ حالات بدلن نا ابن سعد دیکھ کیا دے ہوئے میلا کیے پیا دے دیں بال ہو کے جنگ جیتیں دا پیئے ہوئے میلا انہوں ایسا پانی پیوا وقت شہزادہ قیامت تیں پانی دا نہ ہی نہ چاہوے جنہ نو ہنج نہیں ہے سوچیں دے بیچے ہو تو آدھی ہنج دا زامینہ ایک کمینہ شیاب دے نشے ویچا اپنے خیمے دے ویچے ترائے پھلا تیر چاہے بھئی نظر باس او تیر چاہے جے بھجد ہوئے حیوانوں تے استعمال ہونا ہا اے او تیر ہا لوہے دی چاہتا ہے جو مائے ہوا لوہے دی چاہتا ہی جو پائے نکل ویندہ ہا بسم اللہ دا ثواب ہوئے آگا نسیم عباس حیزوی مائے ہو امنو او فرمے دے ہونے ہن اے حرمل کمینہ شہزاد نو تیر نہ مائے ہا زیادہ نہیں پانچ منٹ واسطے ہیں علی اسریہ دے سینے تے تیر اکھیا چاہ پانچ منٹ بعد اسریہ آپ پہ مائے بنے یا جزاک اللہ جنہ دی ہے نکل گئی ہے جنت واجب ہو گئی پانچ منٹ واسطے ہیں علی اسریہ تے تیر اکھیا چاہ شہزادہ مر بنے یا جوانو ماتمیو اے او تیر چاہے سو 9 کلو تا وزن ہا اس تیر دا ایک مینہ تیر چاہے اچھی جن جاتے آ بیٹھے اے ظالم تیر نو زیچ پاتا ہے شہزادے دے گلے دا نشانہ بہائے تیر چھوئے دا ارادہ کیتے اے ظالم دا حد کم بے تیر زمین تے ٹھائے پے دو جی دفعہ نشانہ بہائے اس وقت دا حد کم بے تیر زمین تے ٹھائے پے جدہ تیسری دفعہ تیر ڈھٹے نا ابن سعد جی میں بیٹھا ہا دیکھ کیا جو ہوئے میلا ودہ نشانے پاس آنین دا آویں چھے مہا دے بچے دا تے دیکھو نشانہ نہیں ہونا اور چھوٹی اولاد آلے ہو تو اے جو ظالمات تیری کماؤں ہی دیکھت میں سٹے دیکھ کیا دے ظالمات تو آدھی لالا جو اندھا کہہ دیتا ہے ظالمہ ہی جاتے آب ہے جتا میں بیٹھا میں سامے آب ہے جتا میں بیٹھا میں سامے تیر چلاو ہیں دا یادہ کہنا اور سامے آلی زیاد کنا تا حال ہوئے دیئے کمینہ ہی دی ماں ہے یا بہن ہے میں دے پاسے دیکھ کیا دے ظالمہ جال جال ماں ہے اپنی دیکھ میں دے اس گئے دا وزا نہیں دے اور ظالمہ میں دا ماں نمائے نہیں سد سکتا ظالمہ میں دا بے زبان پتا ہے جزاک اللہ العظمت للہ اے ظالم چوتھی دفعہ تینوں زیچ پہے جوانوں ماتمیوں پہلی ماں ہے جن دے داجچ پیو تیچ ماں دیتا ہا جیویں جو ماں دے دی پہی ہے نا تینوں آندھا دیتے ہیں حکل ماں کیا دی اس گئے میں ماں ہاں میں او ماں ہاں جہن دے داج پیو تیر کمان دیتا ہا میں جان دیا جیم سنداز نال تیر پیان دے تینو نہ لگی سی میں دے حسین نو لگی سی جتا دے حصے دا تیر حسین نو لگا میں ماں ہاں میں نہ بھائیس ہاں اور جوانو ماں دے گل من کے شہزاد دے گل اچھا کیتا ہے جی میں جو تیر آندہ دی ٹھیسنا حل عبدی شہزادی باندھی مٹی تے بہے گئی فضا دے پاسے دی ٹھائیس اکل ماں کے آدھی اس گئے دی ماں اکل ماں کے آدھی ادا دی فضا چل دیا میری جھولی نبا لگ گئی ہے جوانی نصیب ہوئے آواز آدھی اممہ جل دیا میں لٹی دی پہیا میں دی جھولی نو با لگ گئی اون ویلے فضا دی آواز آدھی نو بطولی کے آدھی آواز آدھی اممہ فضا ظالم نو آنجا کیا نہیں آدھا جگ جوانا نالوں دی آواز آدھی ظالم نو آنجا میں دا بولی بھی نہیں بولے دا
واہ بھائی واہ واہ بھائی واہ اللہ تواڈی عبادت قبول فرماوے سوائے جم میں حسین تے دنیا دا کوئی جم نہ دیکھو او جوانی نصیب ہوئے لو بیا منال اذن الال اذن اے کن تے دوجے کن تے شلا دے دگ لبی بوئے جدا شلا دے نتی لگے پیو دے ہتھاں تے تے پھگی رو کے آ دے بابا ہن تے میری ماں تے راضی اے سیادہ دے میں راضی میری ماں راضی اے واہ بھائی واہ انج نہیں جی میں تواڈے ہوتے عطا اے میرے امام کٹھے پتے نو چا چٹوئے پی میرے امام خیمے دے نزدیک ارادہ کیتے اندر جاواں ول پچھا ٹے دل چ سوچے نے کے جواب دے وائی دی ماں نو ای دی ماں مر تو پہلے مرو اے سی ستویں دفعہ پچھا دا پیا میری سیر باب بہ رہی اے رو کیا دی مولا دسیا میرا پتہ پانی پی اے سیدہ دے ہا پی اے حالا دی میدا سی اے مینو دیو میں دے امام اس گیا ہتھاں تے دتے میں دی سیندید کیتی اس گئے دسا سج مونڈیا تے لندیا اوئے کئی ویلے اس گئے تو دے دیے کئی ویلے حسین تو دے دیے جدا میں دے امام دتے اس گئے تے گل تو مو نہیں ہٹے دی جلدی دے نال میں دے امام اس گئے نو ہدایا نہ لائے رباب دے پاسے دیکھ کے پیا دن رباب تو کفا او بیانی اے ذرا پتر نورو جال جال کے او ایسا نکی تئی نوی باہری ای کری رہی دیوا لا مال کے سیادہ دے نئی ماوا دے دیا آئے وال وال کے سیادہ دے تو پتر نو جا میں کبار بھریں دا دفنے دے آئے دوے رل کے پیدا اُلزے جدہ میں دے امام لوزا کے نا قدمہ دے ہاتھ لین بی بی روچ کے پیا دیے بانیا پشریعت دا سمجھاوا او نہیں پیو دفنے دے او پتر کو او نہیں لاشا چندیا واہ بھائی واہ واہ بھائی جی جی بسم اللہ شہزادے دی شہادت صدقہ مولا تری جھولی عباس فرماوے قدماں تے ہاتھ لا کے آدیے بانیا شریعت دا نہیں جرات جو میں سمجھاوا او نہیں پیو دفنے دے واہ بھائی واہ واہ بھائی واہ اللہ تہاڈا ماتم قبول فرماوے دو منٹ دی بھائی مجلے صاحب بھائی دے حوالے ممبے چھوٹی اولاد آلیو مینو اللہ دے نام تے دساؤ پیو دفنائے یا ماں دفنائے شہزادہ قبر چ ستا رہی ہے ممبے حسین گوائے شام غیبا دا ٹائم ہوئے سائے سائے دیلیاں تے بلان دوئے نا ابن سعد دے کیا دے سائے سائے نہ لے آئے نا سگائے دا سائے نہ لے نہیں آیا بیا کمینا دے میں دے دا پیا می تے حسین دفنے دا بیٹرا اے دے کیا دے جلدی کہو چاہو نے لیا لے مگیاو اے ظالم نے لیا لے گھویا تے سوارو اینو نے لے زمین چنئی ماد جگہ تے پہ لگ دینو بی بی دی آواز آنیے منگو دعا میں داس گئے نہ لبے اے کمینے نے نیزہ مارا ہے اس گئے دلا شچ لگ گئے اور جوانوں نیزہ بہر نہیں آیا نیزہ دی چونج تے اس گئے دلا شچ جیوے جو ماں دے دی پئیے مٹی تے جائیں پئیے بھائی ودا کے پیا دیے پیا فجے دا تارا او نیت چرسی او پائے مور قبولے سین بولی
خود مطابق جی جی بسم اللہ مولا تو دی عبادت قبول فرماوے سوائے یم میں حسین تے دنیا دا کوئی غم نہ دیکھو ابن زاد دیکھیا تے جلدی کہو تے اللہ اس گئے دلاش مینوں دیو او جوادی نصیب ہوئے کمینے زانو تے اس گئے دلاش رکھیے ایک پاس شولی پکی ہے بے پاس ہوئے میں نہ پائے کمینے نے لاش تے زیاب ماریے اس گئے دا سائن تان تو جدا ہو بی دی آواز آدھی سجاد اٹھی وے آتی جی دفا دی پاپی آئی مردا سجاد امام اٹھی دے ہاتھ ہٹ کے رو رو کے آدھا آدھا میں رات ون رو دا او شام دے او میں نو اتنا کھو نہ رواو سیادہ دے میدا پاک کے بچ واہ بھائی واہ واہ بھائی واہ مولا تو دا ماتم قبول فرماوے اس کے دا صدقہ میرے بھائی نصیحت عطا فرماوے بھائی جائے مشہد دائیو آخی لاؤ زادہ کئی جو جوان بھائی ہے ماں دنیا تو ٹوئی دا پیا ہوئے ماں پیو نو دوسے دے میں نو فلاؤ تکلیف ہے اماں میں دے پاسے ویچے دا ڈا دائے دے پاپا میں دا سینہ پیا دکھ دے جھولی آلے جے جوان بیٹھے ہو جدہ جو ہولی والے اللہ نو جد پہ دے دے او میں بول تا کچھ نہ سج دے تئی تمے پیا دا ہوں دی او کی ماں تا نا دا نا دی او جے رے بول نہ جا رے نہ بولی او تور تور دے دے اللہ لعنت اللہ ہے